ایتھے میں چل دیاں ایک اور اللہ دے پیغمبر دا فرمان سنا دیواں جڑا بندہ زندگی تے بہت دا مقصد سمجھ دے او بندہ دنیا نو اہمیت نہیں دیندا او بندہ نیکیاں نو اہمیت دیندا ہے نا او بندہ جناب اللہ تے اللہ دے رسول نو اہمیت دیندا ہے اللہ اکبر اللہ دے پاک پیغمبر دے کول ہے جو صحابہ کرام تشریف لے کے آئے سنیا جدرا اللہ دے پاک پیغمبر جی اسی نادر صحابہ اسی ماڑے صحابہ مالی جڑا ساڑے حالات ٹھیک نہیں تے اللہ دے پاک پیغمبر جی او صحابہ دی جماعت جڑی جماعت نا اللہ پاک نے مال نال نوازی ہے اللہ نے دولت نال نوازی ہے سونیا وہ نیکیاں تو ساڑے اگے اگے جاندے پہ نے فرمایا کنج جاندے پہ سنیا جدرا اللہ دے پاک پیغمبر جی نماز حالانکہ جن جسی پڑھنیا انج او نماز پڑھ دینے سونیا جن جسی جناب روزہ رکھنے انجی او روزہ رکھ دینے اللہ دے پاک پیغمبر فرماتے نے پھر نیکیاں تو اگے کنج سونیا اللہ پاک نے انہوں مال دیتا ہے سنیا جدرا اللہ پاک نے انہوں مال دیتا ہے نا او مال جڑا ہے نا جہاد تے خرچ کر دینے او مال جڑا ہے نا نیکی دے رستے تے خرچ کر دینے او مال جڑا ہے نا اللہ دے رستے تے خرچ کر دینے سونیا اللہ پاک نے انہوں مال دیتا ہے نا او مال نال حج تے عمرہ کر کے ہوں دینے او زکاة ادا کر دینے اللہ سونے اللہ دے پاک پیغمبر جی ساڑھے کل مال کوئی نہیں اسی تانے کیاں تو پیچھے رہ گیا تے اللہ دے پیغمبر نے وظیفہ دسیا سنیا جدرا فرمایا میرے صحابہ چاندے ہو کہ اللہ پاک توانو انہوں نے کیاں دے برابر نے کیاں عطا کرے اے جے زندگی تے موت دا مقصد جڑا بندہ سمجھ دے دنیا نال دل نہیں لاندا دنیا دی وجہ تو اپنے رب تے رسول تو بغانہ نہیں ہوندہ اللہ دے پاک پیغمبر فرما دینے فرمایا میرے صحابہ ہر نماز تو بعد 33 مرتبہ سبحان اللہ پڑھ لیا کرو 33 مرتبہ الحمدللہ پڑھ لیا کرو 34 مرتبہ اللہ اکبر پڑھ لیا کرو جیڑا اجر رب مال دی وجہ تو انہوں جہاد دا دین دا پیا ہے حج عمرے دا دین دا پیا ہے زکاة دا دین دا پیا ہے اوہی اجر اللہ پاک تواڈے عمال نامے اندر درج فرما دے گا اے لوگ نے جنہاں نے اپنی زندگی تے موت دا مقصد سمجھے ہے اسی کنہ کو سمجھے ہے اسی تے با مشکل نماز پڑھنے ہیں تے جے پڑھ لئیے تے پھر لوکاں نو سڑام تو ہٹ دے اے صحابہ کے جنہاں نے نیکی زندگی اور موت دا مقصد سمجھ کے اپنا ایک لمحہ اللہ دی رضا در دعا کر کہ اللہ مینوں اور تینوں زندگی موت دا مقصد سمجھن دی توفیق عطا فرمائے تے اللہ نیکیاں عبادت کرن دی بھی توفیق عطا فرمائے